مبارک، مبارک، مبارک ہووے مقدس، خوشخبری آ گئی۔ خوشخبری آ گئی، بہت وڈی خوشخبری آ گئی، اللہ دی رحمت آ گئی، اللہ دی جنت آ گئی۔ امی the phone ہے کہ میں آ رہی ہاں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہاں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں سٹارٹ۔ پہلے سارے میرے بھین بھراواں نوں، یوٹیوب فیملی نوں صبح مبارک۔ تے ہن اسی بنان لگے ہاں جی چٹنی والا پراٹھا۔ تے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کردے ہاں کہ چٹنی کس چیز دی اسی بنانی ہے اور کداں دے پراٹھے بنانے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ مقدس، میں جا کے فیر دھنیا تے مرچاں لے آواں۔ ٹھیک۔ سبزی کوئی چنگی لبھے تے لے آواں۔ لے آ۔ ہیں؟ لے آ۔ جے ٹنڈے چنگے لبھ گئے نا تے ٹنڈے لے آواں گے، ہیں؟ ٹھیک۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ٹنڈے بڑے پیارے پئے ہوئے جی۔ صبح صبح دا دھنیا لین آیا ہی آیا تے ٹنڈے نظر آ گئے۔ لو جی، آ تن گٹھیاں دھنیاں دیاں لے لئیاں، بتھیریاں بھنڈیاں پئیاں جی، تراں پئیاں تے کھیرے۔ تراں تھوڑی جیہی لے لینے آں تے جی آ ٹنڈے لے لینے، کیونکہ ٹنڈے فریش نیں، تازہ جی۔ نال ٹماٹر لے، دھنیے دی تن گٹھیاں، ٹنڈے تے تھوڑی جیہی اتھوں مرچاں لینے آں۔ الحمدللہ جی، آٹا شاٹا گن کے نا تے میں جنت نوں سوا دتا وا۔ تے ہن نا کولر پنکھے چ پانی ختم ہے، اس پانی پا کے چلا داں گی تاکہ اوہ ستی رہے گی۔ تے میں جیہڑا نا ناشتہ وی بنا لوں گی تے نال ہانڈی وی تیار کر لوں گی۔ تے دھنیے دی الحمدللہ جی چٹنی بنا کے تے پراٹھے بناواں گے۔ تے چٹنی، دھنیا جیہڑا میں کٹنا شروع کر لیا۔ پہلے دھنیا کٹدے آں، فیر دھو سوار کے نا تے فیر چٹنی کٹاں گے۔ کنیاں کٹ دتیاں؟ پنج۔ پنج؟ پنج زیادہ نہیں؟ چھ مرچاں دھو کے لیاندیاں سی، جس چ پنج کٹیاں تے اک پئی۔ میں کہیا جی جنت گل دا پتہ کر لئیے، ستی ہوئی ہے کہ نہیں۔ ماشاءاللہ جی، ستی جنت گل۔ کولر جی ٹھنڈی ہوا دے رہیا، بڑی مزے والی، انج اے سی توں وی اتے ہوا دے رہیا، اے سی توں وی اتے ہوا دے رہیا۔ سارے ایہہ لواؤ کولر۔ مقدس، کولر بڑی ٹھنڈی ہوا دے رہیا، بہت ٹھنڈی، یقین کر۔ میں کہیا اے سی توں وی ایہہ چنگا ہے، سستا۔ ہاں۔ زبردست۔ ہاں، رلا رہے، نمک پا لیا؟ نمک پا لیا، ہن وچ مکس کرنا چکن۔ مرچاں وی موٹیاں موٹیاں رکھیاں، زیادہ نہیں۔ نہیں، بہتا بریک نا، فیر اوہ مزہ نہیں آندا۔ نہیں، گڈ ہو گیا، گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ ایہہ جی بہت ٹیسٹی بندی ہے، دھنیا تے مرچاں دا جیہڑا ہے نا پراٹھا بنایا جاوے نا، بہت ہی مزیدار۔ ہلکا جیہا حسب ذائقہ نمک پا لو، ایداں ہی ہے نا؟ ہاں جی۔ اک واری تہانوں نا مرچاں والا کٹ کے صرف پراٹھا بنا کے کھلایا، ہاں۔ تے کناں تھانی دھوں نکلنی۔ مقدس، ہن گھڑیاں تے وی دھپ آ جاندی ہے۔ اودھروں چک کے جی گھڑے اسی ایتھے رکھے سی کہ دیوار دی سائے نال نا چھاں آ جائے۔ ہیں؟ تھوڑی دیر دھپ رہندی، فیر چھاں آ جاندی۔ تھوڑی دیر دھپ رہندی؟ اچھا، فیر تاں صحیح ہے، کیونکہ دھپے جیہڑے نیں گھڑے خراب ہو جاندے، کیونکہ ہن سورج دراصل گرمیاں دے وچ نا سر تے آ جاندا ہے۔ دیکھو نا، سورج دی کنی تپش ہے، مینوں تاں کیمرے چ نظر نہیں آ، ہن نظر آیا۔ نال جی میرا منہ وی مینوں نظر آ رہیا ہے۔ ماشاءاللہ جی، جنت گل وی ستی ہوئی اے تے ناشتہ وی الحمدللہ تیار ہو گیا، ناشتہ کراں گے۔ ماشاءاللہ جی، جیہڑا مرچاں والا پراٹھا نیں میں آپدے واسطے تے نہیں بنایا، عمران واسطے بنایا۔ میں تے کھانا نہیں ہیگا، میں کھاؤں گی جی کڑھی۔ تے کیونکہ کڑھی جیہڑی نا میری فیورٹ اے تے دل کردا کہ کڑھی نا بندہ کھائی رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلاں چ گل، یقین کر جو آپی، جیہڑی تہاڈی ایہہ کڑھی اے نا، ایہہ اسی صرف رات نوں کھاندے سی۔ ایداں ای اے نا؟ دنے اسی یا کسے ہور سالن نال کھا لینی یا اچار نال، جداں ہن مرچ والا پراٹھا بنا لیا وا۔ اینی مزیدار کڑھی اے نا، اینی مزیدار، میں تہانوں آپی دس نہیں سکدا۔ باخدا رزق میرے اگے پیا، جھوٹ نہیں بول رہیا، بہت مزیدار کڑھی اے۔ شکر الحمدللہ۔ بہت ہی مزیدار کڑھی اے۔ Thank you آپی، تہاڈا تہہ دل توں شکریہ۔ ماشاءاللہ جی، ہن نا چھاں آ گئی، باہر ٹھنڈا ہو گیا سی موسم۔ ہن ایہنوں نا، ایہدا نام مینوں بھل گیا، ایہنوں صاف کر کے نا ہن اندر رکھ دے کچن چ، تے فیر ایتھے چارپائیاں ڈاہواں گے تے فیر اس توں بعد سبزی وغیرہ چھل کے کھاواں گے۔ لو جی، پینگھا بنھ لیا، ہن جنت گل نوں پینگھے چ پانے آں تے فیر میں ایتھے بیٹھ کے نالے جھوٹے دؤں گی تے نالے سبزی چھلنی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ۔ ایہہ سبزی چھلدے تک میں نرسری چ ہوئی آواں۔ ٹھیک۔ ہاں، اوہ 20-20 روپیاں دے پھل ملدے آ دستے جیہے، اوہ دوپہر بوٹی۔ اچھا۔ اوہ جا کے لے آؤنا اے۔ ٹھیک۔ تے انشاءاللہ جی دوپہر بوٹی اسی لینا کوئی 8-10 پودے۔ تے لانے کتھے اسی، انشاءاللہ تعالیٰ بعد وچ سوچاں گے، جتھے وی لاواں گے انشاءاللہ خوبصورت لگن گے، ہیں۔ آ گڈ ہو گیا پت، مینوں دوپہر بوٹی چاہیدی اے، اوہ کتھے پئیاں؟ لو جی، نرسری پہنچیا تے سب توں پہلے جی میں کہیا جی دوپہر بوٹی دیکھنے آں، اس توں بعد جیہڑا نا کوئی پودا پسند آیا نا۔ ایہہ دوپہر بوٹی اے۔ اچھا، ایہہ کڈھنا اک گملا باہر، کنے دا؟ اوہ 100 روپے دا؟ مینوں توں گملے توں بغیر دے دے۔ نہیں، میں تھوڑے جیہے اک دو تن تے نہیں نا لینے ہیگے، میں کم از کم کوئی چار پنج تے لینے ای ہیگے۔ آ ایدھر وی پھل پئے نا، آہ کیہڑے پھل پئے؟ U4 ہیں؟ B4 وی ہوندا؟ D4۔ آہ ویکھو جی، گملا نکلے۔ ماشاءاللہ گلاب دے پودے کھڑے، دیکھو کنے پیارے آ۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے، تھلے کیڑے کنے، میں دیکھے ای نہیں۔ آہ دیکھو جی، کیڑے ای بہت نیں، روزی روٹی اپنے واسطے نکلے ہوئے۔ ایتھوں دو تن پھل توڑنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، ہتھاں نوں لگن لگ گیا ایہہ، بلکہ اوہنوں کہنے آں قینچی نال کٹ کے دے گا، ایویں خراب ہو جانا۔ لو جی، گملے تاں اسی جی لے لئے آ پھل، لیکن ایہہ کہ گملے جی اسی کڈھا دتے آ تے پھل خالی لئے آ۔ تے ایہناں نوں جا کے گھر جیہڑے گملے اوہناں دے وچ لاواں گے۔ پا دتے؟ شاپر وچ پا نا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی۔ مبارک، مبارک، مبارک ہووے مقدس، خوشخبری آ گئی۔ خوشخبری آ گئی، بہت وڈی خوشخبری آ گئی، اللہ دی رحمت آ گئی، اللہ دی جنت آ گئی۔ امی the phone ہے کہ میں آ رہی ہاں۔ تے ہاں۔ نہیں، ہن آ رہے اس ٹائم؟ شام؟ نہیں، نہیں، مطلب کہ سویرے، سویرے صبح آ رہے ہیں۔ صبح۔ تے میں آکھیا آ جاؤ، امی جنت گل وی اداس اے، اسی وی اداس آں تے گھر دیاں رونقاں ای ختم ہوئیاں۔ ہاں جی، میں کہیا فیر رابطے چ رہیو نا، تاکہ فیر امی نوں ہاں، نہیں، میں کہیا امی صبح فون جیہڑا نا اپنا بلیک بیری جیہڑا اے اوہ چارج کر کے رکھے تے سویرے آئی فون۔ ہاں، امی نوں کہیا اوتھوں، میں اوہنوں کہیا کزن نوں، میں کہیا اوتھوں بٹھانا امی نوں، جیہڑی بس سدھی ایتھے ہوندی نا پیر محل۔ نک دی لکیر سدھی اے۔ نک دی لکیر سدھی جیہڑی پیر محل ہوندی، ٹوٹویں سفر نہیں کرنا۔ ایتھوں آ کے میں امی نوں لے لواں گا۔ اے سی گڈی چ میں کہیا امی نوں بٹھا دیں۔ اوہ اوتھوں تاندلیوں ہوندی اے تے پیر محل کراس کردی موٹر وے، موٹر وے سدھی اگے ملتان۔ واہ جی واہ، ٹنڈے چھلے گئے؟ جی۔ سالن پیا نا ہن کھان دا؟ ہن دا وی پیا وا، صبح ناشتے جوگا پیا سب۔ ہاں، تے سویرے جیہڑے نا صبح آپاں سالن ناشتہ جداں اودن ناشتہ کردی کردی نے ہانڈی بنا لئی سی، اداں ای ہانڈی۔ ہاں، سویرے اس طرح ہانڈی بنا لیں شاباش۔ جنت گل ستی کہ جاگی اے؟ سوری۔ اج ویسے جنت گل نے تنگ نہیں کیتا نا؟ جدوں وچاری تھک جاندی نا، رون لگی تے یا اوداں لیٹی ہوئی یا بھکھ لگی، فیر نا ہن رونا نہیں ہیگا، ہسنا شروع ہو جانا۔ کرماں والی دھیاں، نصیباں والیاں دھیاں، رحمتاں ہوندیاں نا۔ لو وی مقدس، میں پھل لے کے آیا دوپہر بوٹی دے۔ گملے جیہڑے نیں اوہ میں نہیں لئے۔ گملے نوں آپاں کرنا ای کی اے، ہیں؟ اوہناں دے وچ جناب لائیے۔ کی خیال اے؟ ٹھیک اے۔ الحمدللہ جی، سبزی چھل لئی سی تے میں کہیا چلو نا سبزی دھو کے نا رکھدی آں کٹ کے۔ تے جدوں سبزی دھون آئی آں تے برتن دھون والے پئے سی تھوڑے جیہے، میں کہیا وی دھو لیندی آں، دھو کے نا نال ای سبزی کٹ کے تے فیر رکھدی آں۔ ایتھے بہہ کے نا میں سبزی وی نال ای کٹنی شروع کر دتی۔ جنت گل نوں نا میں منجی دے اُپر پا کے تے پنکھا چلا دتا تاکہ مچھر نہ کٹن۔ تے میں نا جلدی نال روٹی بنا لینی آں، بسم اللہ کر لئیے۔ پہلی روٹی میری توے تے پے گئی۔